مسئلہ سمجھاونے صلاحیت بھی اللہ رب العزت نے عطا کی تھی۔ دعوت خطاب دے سا حضرت مولانا علامہ قاری محمد سلیمان صاحب۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا
الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل احترام معزز علماء کرام، سامعین گرامی قدر، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں، اج دے اس پروگرام دی غرض تساں حضرات نوں معلوم ہے۔ ساڈے بھائی استاد احمدین صاحب اللہ نے پوترا نصیب کیتا، اس خوشی وچ اس پروگرام کا انعقاد کیتا گیا۔ سب تو پہلے اللہ رب العزت دے دربار لم یزل وچ بڑی عاجزی نال درخواست دعا وے استدعا وے کہ او ذات ذوالجلال والکبریاء محض اپنے فضل و رحمت نال اس بچے نوں صحت عطا فرمائے، اس نوں والدین واسطے سرمایہ افتخار بنائے، اور اللہ اس
عالم با عمل بنائے۔ یہ سلسلہ اللہ رب العزت نے سیدنا آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام تو شروع فرمایا۔ اس تو بعد تولد اور تناسل دے نال یہ سلسلہ چلیا۔ اللہ رب العزت نے انسان دی پیدائش اور تخلیق نو اپنی توحید واسطے بطور دلیل دے ذکر فرمایا۔ قرآن مجید وچ اللہ اپنی وحدت دے توحید دے بے شمار دلائل دیتے۔ عقلی دلیلاں دتیاں، یہو جہی دلیل دتی کہ جس بندے چ کچھ عقل ہوئے وہ بڑی آسانی نال بڑے سہل طریقے نال وہ بندہ اس دلیل نو پڑھ کے تے اللہ دی وحدت نو سمجھ سکتا۔ کدی اللہ نقلی دلیل دیندا، پہلی اقوام دی نقل پیش کریندا، کدیں انبیاء کولو کدیں کتاباں چو، اس دے نال اللہ او گل سمجھیندے۔ کدے پروردگار عالم اپنی لا ریب کتاب وچ یہو جہی دلیل دیندے جس نو سمجھیندین او بھی اس گل نو مندا ہوندا۔ اللہ پاک سمجھیندین اے منیندا اے منیندا اے منیندا، ای گل منیندا کہ آسمان اللہ بنایا، زمین اللہ بنائی، بارشاں اللہ وسیندا، اے ساری گل منیندا تا اے بھی من گن کہ عبادت دے لائق بھی صرف اللہ جی اللہ۔ بلے آکھو مت امی وس پونے اے اعترافی دلیلاں۔ وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ، اللہ دن لَيَقُولُنَّ اللَّهُ، اے آکسن کون اللہ، من بیدہ ملکوت کل شیء وَهُوَ یجیر وَلَا یجار علیہ۔ پوچھ انہاں کو لو، من بیدہ ملکوت کل شیء، ہر شے تے اختیار تے بادشاہی کہڑی ہے؟ وَهُوَ یجیر وَلَا یجار علیہ، او پناہ دیندا
تے اس دے مقابلے وچ کوئی پناہ دے والا کوئی نہیں. یا اس نو میں عام لفظ تعبیر کر دینا، وَهُوَ يُجِيرُ وَلَا يُجَارُ عَلَيْهِ. او پکڑ گھنے تا چھڑاون والا کوئی نہیں، تے او چھوڑ دے وے تا پکڑن والا کوئی نہیں. اللہ پاک فرمیندے او آکسن سیقولون اللہ، کہنے اختیار ہے اللہ دے انہاں دلیلاں نو آدم اعترافی دلیلاں. کدے رب ذوالجلال مثالاں بیان کریں دے. دنیا دے لوگاں دا بھی ایک طریقہ ہوندا، گل سمجھیں دے اگر سمجھ وچ نہ آندی پئی ہوئے تا او دنیا دے لوگ اپنی گل نو سمجھاون واسطے مثال چا دیندے، یار اے ویکھ اس دی اے مثال ہے. اللہ تبارک و تعالی بھی مثال بیان کریں دے. ایک مثال تو ہم سنا سکتا جی. رب ذوالجلال ارشاد فرمیندے اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ یکاد زیتها یضیء ولو لم تمسسه نار نور علی نور یہدی اللہ لنورہ من یشاء وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ. رب ذوالجلال فرمیندے اللہ نور السماوات والارض. اوے لوگو اے جڑا جہان چمکدا پیا ہے دمکدا پیا ہے، اے جہان وچ جتنیاں بھی روشنیاں نے اس جہان نو روشنیاں دیون والا اللہ نور السماوات. اللہ منبر نور بمانے منبر. مفسرین فرمیندے نے اے جہان بسدا پیا ہے. شیخ عبد القادر رحمت اللہ تعالی علیہ، شاہ عبد القادر محدث دہلوی رحمت اللہ علیہ موضح قرآن وچ فرمیندے اللہ جڑا آسمان آباد ہے زمین آباد ہے، اس سارے دے اندر جتنیاں روشنیاں نے، ستارے چمک دمک رہے نے، سورج چمک دمک رہا ہے، جڑا تزیا باشیاں چن وگیندا پیا ہے، فرمایا اے سارے دے ساریاں چیزاں نو چمکتے دمکتے روشنیاں دیون والا نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح.
اس مثال نو میں ذرا تن آسانی نال چا سمجھیندا وا. اللہ پاک فرمیندے چراغ ہوندا اے ڈیوا جان دیو ڈیوا ہن بھی اینے گھراں چ ہن تے بجلی والے تھی ہے. دیوا ہوندا ہے دیوے وچ کے پہلے ہو تیل نا دیوا ہے دیوے وچ آکھو نا تیل زیت ہوندا ہے. دیوے وچ زیت ہوندا تیل ہوندا. او جڑا دیوا ہے او مصباح عربی چ اس نوں آدن. او شیشے دی کندیل وچ تے شیشے دی کندیل تاک وچ رکھی ہوئی ہے. تاک جان دیو کیڑا اجے بھول گئے ہو مسلمانوں. او پرانے زمانے جتے آلے دے نہیں بڑے دے بوئیاں دے نال. اے ساری نیٹ دی نسل بیٹھی ہن کس نو کہ آکھے بندہ اے وڈیرے بندے جان دین بوئیاں دے نال پرانے دورے چ گھراں چ آلے ہوندے ہیں نا. اتھے ساڈیاں ماواں بہناں کدے دیوا چا رکھیندیاں کدے بتی چا رکھیندیاں ہوندیاں. اے جڑی بتی تے بتی دے اوتے شیشہ ہوندا تے وچ بٹ پئی بلدی ہوندی ہے. ہوندی ائی اے وے اجے بھی اے وے. میں نے شک پوندا مرسو تسی وقت پچھائیں جتنے ادائے ایڈوانس رہندے پے ہو نا کراس کیتے رہندے ہو ہر شے نو. یقیناً اے میں یقین ہوندا پیا با پچھا مڑ کے اے قوم پھر مرسی پچھا انہیاں چیزاں تے. بہرحال ایک دیوا ہے دیوے وچ تیل ہے. او دیوا کس وچ رکھیا ہویا او فی زجاجہ او کندیل ہے شیشہ ہے صاف شفاف شیشے وچ او رکھیا ہویا ہے. او وقت چاہ کے اس آلنے تے تاک چا رکھا ہے. کتنیاں چیزاں دیوا ایک تیل دو نہیں تیل دو او شیشے دی کندیل ترے او آلنا تے تاک چار. ہن اے چارن تا اے مشبہ بھی چارن. دیکھو تم سمجھاون واسطے بڑی آسانی نال مثال بیان کرنا پیا. اس دے مقابلے چ بھی چار چیزاں نے مسلمانوں. انسان دا بدن ہے بدن دے اندر سینہ ہے سینے دے اندر کندیل ہے بت او تاکے. انہاں دے مقابلے چ انسان دا جسم ہے بدن ہے بدن دے اندر سینہ ہے سینے دے اندر او جنہاں نے ان تو بول پاو سینے دے اندر. ویسے میں سچیندر آندا ہے سکڑے ہویا جنہاں دے اندر دل ہے اس دے اندر دل ہے بات دل دے اندر ایک نور ہے. کیڑا نور ہے فطرت اللہ التی فطر الناس علیہا. او دل دے اندر او نور الہی فطرت اللہ نور پیا ہویا. مسلمانوں اگو اللہ پاک فرمائے دن جڑا تا اس دیوے وچ جڑا تیل پایا ہویا او تیل زیتون دا تے زیتون دا درخت لا شرقیت ولا غربیت نہ شرقی پاسے وے تے نہ غربی پاسے وے. کیوں اس واسطے کہ جڑے پاون طبیب لوگن حکیم حکما قسم دے لوگن او اے گل لکھیں دن کہ جیڑا درخت بھی تیل والا درخت ہوندا اس اگر اس نو او مشرقی پاسے ہوئے صبح توت دیوں چڑھدا تا اس نو دھوپ لگ دیئے شام ہوئے توت دھوپ نہیں لگ دی تے مغربی پاسے ہوئے صبح دے ٹائم اس نو دھوپ نہیں لگ دی شام دے ٹائم اس نو دھوپ لگ دیئے. تیل والے درخت نو جتنی دھوپ زیادہ لگے اتنا تیل عمدہ ہوندا ہے. زیتون دا درخت او لگا بھی میدان وچ ہویا ہے ہتوں بھی دیوں چڑھدا تا دھوپ لگ دیے لاندا ہے تا دھوپ لگ دیے. اس وچ بڑا خوبصورت زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ یکاد زیتھا یضیء
ولو لم تمسسہ نار، او تیل اتنا صاف ہے، اتنا شفاف ہے، اگر اس نو اگ نہ بھی لگے تے ایڈا صاف تے شفاف ہے، او انجے ہی روشن تے چمک دیا ہے، تے جے کر اس نو اگ دتی بنجے تا نور علی نور، بات او نور تے نور بن گیا ہے۔ اے مثال اللہ دیتی ہے۔ ہن ذرا اس نو منطبق کریں دیا، او جڑی گل میں تانوں ہی دسی ہے، انسان دا بدن ہے، بدن وچ سینہ ہے، سینے وچ دل ہے، دل وچ نور الہی ہے، نور الہی۔ کئی بندے ہو جائے ہوندے جنہاں وچ او نور اتنا صاف تے شفاف ہوندا، او کہ کوئی بندہ نبی دسے، کوئی باز نبی کرے، کوئی اس نو دلیل نبی دے دے، اس دے سامنے کوئی تذکرہ اس دی وحدت دا نبی کرے، او ایڈا صاف تے شفاف ہوندا ہے، بغیر کسی دے دسے او خدا دی توحید نو من کھندا ہے، جنہیں صدیق اکبر آنکھو رضی اللہ تعالیٰ روایات آندا ہے نبوت آپ نو ملی اس تو پہلے دا ابو بکر میرے نبی دا یار ہے۔ مکے وچ نبی کریم محبت نال پڑھو، جیڑا جتنی محبت نال درود پڑھ سی اتنا قیامت آلے دن اس بندے نو اللہ دے نبی دا قرب نصیب ہو سی صلی اللہ علیہ وسلم۔ دا بچپن دا یار مکے وچ صدیق اکبر ہے۔ خدا دی قسم ہے کوئی اتنی صاف شفاف فطرت ہے صدیق اکبر رضی اللہ عنہ دی۔ حدیث پاک وچ آندا حضرت صدیق اکبر نے جاہلیت دے دور وچ بھی کدے کسی غیر دی عبادت نہیں کی۔ تبازیاں دا او جڑا نور ہوندا ہے اتنا صاف تے شفاف ہوندا ہے، کسے دے باز دی ضرورت نہیں ہوندی، انجے ہی خدا دی وحدت نو منی کھلوتا ہوندا ہے۔ تے بعد کیوں جے ہوندے اللہ تبارک و تعالی فرمائندے کدی قرآن کے آکھیا او صاف شفاف ہے، اس نو اگ نہ بھی لاؤ تا بھی روشنی ہے، تے جے اگ لا سٹو تا نور علی نور۔ او میرے بھائیو، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ بھیجیا، آپ نے آ کے قرآن دا تیل لایا، تے بعد اس نو قرآن دے تیل لا کے بعد اس نو اگ چلائیے، اگ لائیے تو اللہ دی وحدت نو منن والا ہو گیا ہے۔ بعد تو غیر دے دروازے ہن اس دے جڑے دل وچ او نور الہی او چمک تے دمک اٹھا ہے۔ اللہ فرمائے یضرب اللہ الامثال للناس، اساں لوگاں واسطے مثالاں بیان کریں دیاں، اساں لوگاں نو سمجھاون واسطے، لیکن مثال عام لوگاں واسطے ہوندی ہے، تے مثال نو سمجھ کے تے گل نو سمجھنے والے خاص خاص لوگ ہوندے۔ اللہ مثال سارے کر بیان تا کریندا، لیکن منیندے وچوں قاری عالم خان صاحب اتھے لاکھا جی استادی تک لاکھا اگے لاکھا میں تے ذرا ٹیپ لا کے جو اوکے سی استاداں گناو جی او لاکھا تسی کدے توجہ ہدے کرو ہو تو بات میں بس کرے نا کیونکہ بات تسی آدھے دا لا ویندا دا تسی لے دو میں عرض میں یہ کر رہا سا پروردگار عالم مسئلے نو کدے دلیل نال سمجھیں دن عقلی نقلی اعترافی کدے پروردگار عالم مسئلے نو مثال نال سمجھیں دن تے کدے رب ذوالجلال مسئلے نو قصے نال سمجھیں دن
کوئی واقعہ بیان کریں دے کسی پیغمبر دا کسی قوم دا واقعہ نقل کر کے پروردگار عالم اس قصے نو بیان کر کے تے مسئلہ سمجھے. قرآن سب تو مربوط قصہ حضرت یوسف علی نبینا علیہ الصلوۃ والسلام دا. ویسے سب تو زیادہ قصہ قرآن نے جیڑا بیان کیتا او سیدنا موسیٰ علیہ السلام دا، لیکن مربوط ربط دے نال تے مفصل تے اکٹھا اللہ تبارک و تعالی نے جیڑا قصہ بیان کیتا او قصہ یوسف علی نبینا علیہ الصلوۃ والسلام دا. اسی تا ہی سمجھیں دیا نا با قرآن قصہ بیان کرندہ تے قصے سنو. اے کئی جگہ تے وجیندہ نا وہ لوگ پتہ ہے کیا دے واہ جی واہ آج تک کدے یوسف زلیخا دا قصہ سنا ہوا تے وڈکڑے تے ڈاڈے ایچ سکڑی سن دے سناوا اے سمجھے دے کے بند اے سمجھے دے بھائی قرآن کوئی قصے تے کہانیاں دی کتاب ہے. قرآن قصے کہانیاں بیان کرنا کو خرص. اور میرے بھائیوں قرآن جتھے بھی قصہ بیان کریں گا قرآن دی غرض قصہ سنامنا نہیں ہوندی، قصہ سنا کے قرآن دی غرض مسئلہ سمجھامنا ہوندی. مثلا تساں پڑھ دے سن دے راندے ہو حضرت یوسف علیہ السلام دے قصے نو قرآن نے ذکر کیتا نا اتھے قرآن اللہ کے فرمایا احسن القصص ساریاں قصیاں وچوں اللہ دن یوسف علیہ السلام دا قصہ سارے قصیاں چوں سونا کیوے سونا قصہ. ہر اس قصے نو قرآن سارے قصیاں چوں سونا قصہ کیوں آکھا کیا وجہ؟ اس سے مفسرین دے بڑے اقوال ہیں، لیکن میں خوشا چینا مولانا حسین علی الوانی رحمت اللہ علیہ دا حضرت صاحب گل کی تھی خدا دی قسم ہے کمال ہی کر دیتا. اقوال تا مفسرین دی بھی بڑے. مولانا حسین علی رحمت اللہ علیہ فرماندے قرآن اللہ نے سورت یوسف ہے کہ یوسف علیہ السلام دے قصے نو احسن القصص کیوں آکھا ہے؟ حضرت صاحب رحمت اللہ علیہ فرماندے میں دسیندہ تسی یاد رکھے سو لیکن مسیتی تو باہر نکلنے وقت تسی آتے ہو پتہ نہیں ان سچے کہ ان سچے. اور میرے بھائیوں اے رب دی کتاب میرے ہاتھ خدا دی قسم ہے اساں قوم نو تقسیم نہیں کرنا چاہتے ہیں. مت کوئی سمجھے کہ اسی تقسیم چاہتے ہیں، نہیں اساں اے چاہتے ہیں اے ساری امت اسے دے نال آوے. یہ گل ٹھیک ہے کہ ماڑی ہے؟ اے ساڈی دعوت ہے. اساں تقسیم نہیں اسی آدھیاں وَاعْتَصِمُوا یہ اینکر بیٹھے ہوں دن وہ دن اتحاد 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 انہیں شودے نو پتہ ہی کوئی نہیں اتحاد کس چیز سے ہوندہ. اللہ پاک فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا سارے رل کے اللہ دی رسی نو مضبوط پکڑ گھنو. اوے مسلمانوں اٹھاؤ بخاری شریف اٹھاؤ بخاری روایت موجود ہے حبل اللہ تو مراد انہیں اللہ دا قرآن. اے رسی نے فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لها. میں بڑا دکھ لگدا ایک یہودی ہوئے انہیں دا پادری آندا
انہاں دا پاؤں پاندا او انہاں دے سامنے باز کریندا انہاں دے مذہب دی انہاں تقریر کریندا او کیا دا بائبل وچ لکھا ہویا تورات وچ لکھا ہویا زبور وچ لکھا ہویا انجیل وچ لکھا ہویا تے ساڈا نمبر آوے تا 5800 کتاباں پئیاں ہوندیاں مسلمان دا کام کیوے کیڑی کتاب تے آوے اچا آکھو اے ساڈی دعوت ہے اے دعوت دینا چاہتے ہیں اور ہر صحیح حدیث ہر ایک جملہ پکاؤ جملہ ہر صحیح حدیث مطلب تسی اج ذہن وچ ای پا گنو ان خالی قرآن دی گل کریں دن حدیث تو نہیں منیں دے سنو تے کان کھول کے سنو ہر او فرمان میرے آقا صلی اللہ علیہ وسلم دا جیڑا فرمان صحیح ہے موضوع من گھڑت منکر معلل نہیں ہر صحیح حدیث اس قرآن دی تفسیر ہے ہر یہ لفظ یاد رکھے سو ہر صحیح حدیث ایک قرآن مجید دی تفسیر ہے مسلمانوں قرآن کدے تا اپنی آپ تفسیر کریں دا نا تے بات قرآن تو بعد سب تو آلہ تے اچھی قرآن دی او تفسیر ہے جیڑی تفسیر نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائی بارہ میں عرض کرنا چاہتا ہوں توجہ ہے نے دسنا یہ چاہتا ہوں احسن القصص دا کے مطلب تے مانا ہے مولانا حسین علی رحمت اللہ علیہ دا کون دسنا چاہتا لیکن دسنا تاں چاہتا کہ تسی یاد رکھو تا آکھو سارے انشاءاللہ کئیوں کے کول کیتا کسے کے کول کیتا اے قصہ ہندائی مربوط ہے اس کو ہندا کیا کسے کے کول کیتا مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمان دن اس نو سونا قصہ اس واسطے آکھا گیا کہ اللہ نے اس قصے وچ سونا مسئلہ بیان کیا قصہ بھی سونا تے قصے نال جڑا مسئلہ بیان کیتا او مسئلہ بھی سونا اور مسئلہ کیڑا بیان کیتا اللہ نے سورت وچ اللہ نے ایک گل سمجھائیے اے لوگو عالم الغیب ہونا ایک خاصہ کس کا ہے ذرا پلے آکھو عالم الغیب ہونا ایک خاصہ کس کا ہے اے صفت کس دی ہے اور مسلمانوں اے جڑی صفت مختصہ اللہ دیا صفت خاصہ اللہ دیا او ایہو جی صفت او مخلوق وچ نہیں پائی ویندی نہ کسے عالم وچ نہ کسے پیر وچ نہ کسے مرشد وچ نہ کسے ولی وچ نہ کسے نبی وچ نہ کسے علی وچ پائی ویندی ہے او صفت پائی ویندی ہے صرف کس ذات وچ اللہ دی ذات وچ عنده مفاتح الغیب لا يعلمها الا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة الا يعلمها ولا حبة في ظلمات الارض ولا رطب ولا یابس الا في كتاب مبین ایک قرآن دا فیصلہ ہے عنده مفاتح الغیب غیب دے خزانے دا مالک کون ہے غیب دے خزانے کس دے کون نے اللہ فرمائے دن غیب دے خزانے تا خزانے رہ گئے عنده مفاتح الغیب دوسرا مطلب علماء نے بیان کیتا کہ چابی نو آکھے ویندا کہ چالا دن خزانے تا پچھے غیب دے خزانے دی چابیاں دا بھی میں کلا اللہ مان اے خاصہ کس دا ہے کس دا ہے اللہ دا ہے اللہ پاک نے
اس سورت مقدسہ وچ سورت یوسف وچ اللہ نے اس مسئلے نو کھول کے بیان کیتا. تھوڑا جا میں تھوڑی چٹکی لا کے تو میں اس ایت والے پاسے آندا جڑی میں پڑھی تقریر تہن شروع کر سا. مطلب تسی آکھو نا بس کریندا بس میں اج کو نہ کریندا. حضرت یوسف علیہ السلام دے پھر آئے تھے مشورہ طے کریں دے یارا کمال ہے کمیندے اسیاں محنت مزدوری اسی کریں دے بھڈا بکریاں اسی چریں دے بالو بالون کپ کے اسی اڑیں دے والد دی خدمت اسی کریں دے گھر دے نظام نو اسی چلیں دے. کمال ہے جی تے محبتاں دا محور تے مرکز یوسف علیہ السلام بنے گئے. ساڈے پیو دی محبت ساڈے والد دا پیار تے انس جس ویلے دیکھو یوسف علیہ السلام نال کمائیاں سیدیاں کمال ہے جی. انہاں آکھیا کہ کراں قرآن وچ موجود ہے سورۃ یوسف دا پہلا رکوع ہے. انہوں مشورہ پہ کریں بعض مشورے جسے رہے تھے نا انہاں کیا کیا اقتلوا یوسف او اطرحوه ارضا یحل لکم وجه ابیکم وتکونوا من بعده قوما صالحین. ان کرو فرعون قتل کر سکتو کہ کرو اقتلوا یوسف قتل کر سکتو یوسف علیہ السلام نو قتل تھی ویسی تے ہو سی کوئی نہیں. ابا جان دیاں ساریاں محبتاں دا مرکز تساں بن ویسو. اب اطرحوه ارضا یحل لکم وجہ ابیکم یا ایسا کہ زمین وچ بن کے دور دراز بن کے چھوڑاؤ اے لگا ویسی وقت ابا جی دی ساری توجہ تواڈے والے پاسے ہو ویسی وقت جس ویلے تساں سو تا ابا جی اور دیاں محبت دیاں مہر دیاں نظراں تواڈے پاسے ہو ویسن. ایک پھرا وچ بڑا جڑا ہے او یہوذا او آکھن لگا یارا انج نہ کرو لا تقتلوا یوسف او اطرحوه ارضا ان چا کرو پھراؤں قتل نہ کرو ظالمو ایڈا ظلم تن چا کرو پھرا دے اس نو مارو نہیں ان کرو کدی ویران تے بیابان جنگل تے علاقے چھوڑاؤ پنج کو سکھے کھوئے بھی قومن صالحین. ہاں اے تو سمجھ بعد تو صوفی صافی بن ویسو ہاں مسئلہ حل تھی ویسی. ہاں آخر کریں دیا انہاں ایک کم سارا کیتا میرے بھائیو اللہ دی لا رہے کتاب پہ فرمائیں دیئے او اپنا مشورہ کر کے حضرت یعقوب علیہ السلام کو لائے نے. یعقوب علیہ السلام اللہ دے نبی نے حضرت یعقوب دا والد حضرت اسحاق علیہ السلام بھی اللہ دا نبی ہے. انہاں دا والد حضرت ابراہیم علیہ السلام بھی اللہ دا نبی ہے. اتری تجرا کر خود نبی نے باپ نبی ہے دادا نبی ہے. اس کو آندے اپنے پتر پہنے پتر پیا دن ابا جی یا ابانا مالک لا تامنا لا یوسف وإنا له لناصحون ارسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. ابا جی کے بجائے کیڑی گل ہے ساڈا اعتبار نہ ہو کریں دے یوسف علیہ السلام تے پھر وہ ساڈے نال منجوا اسی پار بہندے ہاں بڑے جنگل چ درخت ہوندے نے پھل لگے ہوئے ہوندے نے ساڈا بھرا بھگسی اس دے جسم دے اعضاء مضبوط ہووے سن. ساڈا بھرا جنگل دے میوے کھیسی اے جسم وچ طاقت آوے سی. ابا جی بھیج دیو اساں بھراؤ دے خیر خواہ بھی ماں اساں بھراؤ دے محافظ بھی ماں. ہن ابا جی دے کول آئے کھلوتے نے آپس وچ مشورہ کیتا ہکو گھارے کمرے وکھرے وکھرے
انہاں اس کمرے وچ مشورہ کیتا ہے. اس کمرے وچ یعقوب علیہ السلام نے انہاں مشورہ کیتا. ابا جی دے کول آ گئے. او پیا دن یارا میں نہ ہور تا کوئی مسئلہ نہیں, میں ڈر پیا لگدا کدیں نستبق ودرکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب. ہاں یارا تسی بھج پاؤ, کڑیل جوان ہو, تساں کدیں شکار پیچھے لگے ونجو. میرا پتر نکا جی ہے, ان نہ ہوئے تساں اودے لگے ونجو. اے پیچھے نکا ہے تے بھج نہ سکسی, اے تے جنگل دا علاقہ ہے, جنگل وچ درندے ہوندے چیر پھاڑ دے بنا لے, کدیں آ کے میرے پتر نو کھا نہ ونجن. میں اے ڈر پیا لگدا ہے. انہاں آکھیا واہ جی واہ کمال ہے, ساڈے جیندیاں اتنے کڑیل جواناں دے ہوندیاں بگاڑ ساڈے بھرا نو کھا ونجے. وات ابا جی نحن عصبۃ انا اذا لخاسرون. وداسی کم کمے ہوئے نا کہ کمے جوگے نہ ہوئے. اے دن تو سڈے کول بھی کدے کدے ہوندے نا دو چار آسن منافق قسم دے, او آکسن اگے تھی او کے تھی سی. سمجھو میری گل, کوئی نہ سمجھے. تے جس ویلے ٹائم آسی وا تیل لا کے لگے رہسن, سمجھو انا اذا لخاسرون. آکسن اب کمال ہے ابا جی, ساڈے جیندیاں ساڈے بھرا نو کوئی اکھ تے وکھا کے ویکھے. حضرت یعقوب علیہ السلام پتر نال متقی نہیں جی, تیرا مشورہ کے کر کے یا اساں قتل کرنے او تو ختم ہو گیا, اساں من کے کہیں کھوئی چھٹ گساں. یعقوب علیہ السلام نو پتراں دے مشورے دا پتہ تا لگ گیا ہو سی. کوئی ایک بندہ تو کوئی کھری گل چ کرو, لگ گیا سی. اللہ دسیا اور جیندا پیغمبر ہے, جیندا پیغمبر ہے, اس دے گھر وچ مشورہ پیا ہوندا, اس سے پیغمبر دے پتر نو گھروں کڈھن دا. اللہ نہ دسے تا پیغمبر نو بھی پتہ اچا کھو نہیں لگدا. میں دسنا کہ چاہتا ہوں, اللہ مسئلہ سمجھاون واسطے کدے عقلی کدے نقلی کدے اعترافی کدے مثال تے کدے قصہ بیان کریں دن, وہ بیان کر کے تے اللہ وہ مسئلہ سمجھے دے. ہن تقریر سنو, اے جڑی میں ایت پڑھی اس کی. پروردگار عالم نے اس مسئلے نو سمجھاون واسطے او جڑا مسئلہ ہے سپیشل 83 سورتاں قرآن دیا نازل کی تھی. کتنیاں 83 سورتاں قرآن نے اللہ دی نازل کی تھی. اور میں تو ہم بطور بھائی دے مشورہ دے الحمد تو گھن کے بن ناس تک ہی 3 سپارے پڑھو چاہو. انہاں 3 سپاریاں وچ کوئی صورت اے ہو جئی نہیں جس وچ اللہ نے او مسئلہ بیان نہ کیتا ہو. اس قرآن دا کوئی رکوع کد کے چلے کھاؤ جس رکوع وچ اللہ او مسئلہ بیان نہ کیتا ہو. ہر صفحے تے بیان کیتا, ہر رکوع وچ بیان کیتا, ہر سورت وچ بیان کیتا. سوال اے پیدا ہوندا, اللہ رب العزت نے اس مسئلے نو کیوں اتنی باری قرآن وچ تکرار نال تے کثرت نال کیوں بیان کیا؟ اور یقین کرو اگر ایک گل یا کوئی ایک گل ہوئے, ایک گل اگر کوئی بندہ
اتنے تکرار تے کسرت نال اتنی واری ہکا گل کرے نہ کوئی ہور ہستی رب تو سوا تا بندے نو اس بندے دے پاگل ہومن دا گمان ہو ویندا اتنی باری یہ بار بار کیوں پیارتا پتہ نہیں اس کا دماغ نہیں کم کرے گا لیکن یہ آنکھنے والا کون ہے ذرا اچھا آنکھو کون ہے اللہ وہ حکیم ذات ہے پتر آلہ ہو گیا ماں بات آکھ دیے نہیں کرنا میرے بچیا اے کم نہیں کرنا تساں اتنے میرے سیانے بھرا تے بزرگ بیٹھے ہو عزیز بیٹھے ہو دسو اے جڑی ماں وقت اس پتر نو بچپن لڑکپن بت بلوغت بت جوانی بت شادی تو بعد اس دا پتر آلہ ہو گیا اجے ماں دے سمجھیندی پئیے اے ماں اپنے پتر نو پاگل سمجھیندی ہے نہیں نا اے ماں کیوں وقت پہ سمجھیندی ہے اور میرے بھائیو اس ماں نو ہکو گل بچپن تو لے کے اس عمر تک پتر دے نال کرن تو مجبور کریں دیئے ماں دی مامتا جڑی مامتا ہے نا وہ اس نو مجبور چا کریں دیئے اور میرے بھائیو میرے رب نو اپنے بندیاں نال 70 ماما تو زیادہ پیار 70 ماما رل کے اتنا پیار اپنے پتر نال نہیں کریں دیاں جتنیاں میرے رب نو اپنے بندیاں نال پیار ہے اے او پیار او محبت ہے جس دی وجہ تو کر کے رب ذوالجلال اس مسئلے نو تکرار نال تے وقت ذکر کریندا تا قرآن ایک اللہ پاک فرمائے ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما مولانا بھی آ گئے تے میں تا گھرے دا بندہ جس دیہڑے وقت استاد سدے سن تے کو نہیں ماں پتا تے جس دیہڑے تسی آکھسو میں انشاءاللہ آ بڑ سن چونکہ حضرت ہوری آ گئے تے وقت بھی تھوڑا جا ترے تھیندے پین تے اجے تک ایک دو بچے جڑے اتھے پڑھ دے ساڈے قاری صاحب ماشاءاللہ بڑی اچھی محنت لگن جد و جہد نال اور بڑی ترتیب نال وہ اپنی محنت کر رہے ہیں انا للہ و انا الیہ راجعون بر حضرت آ گئے تو انشاءاللہ وہ تفصیل